رب العزت اندے نام اعمال دے وچ جنگ بدر اور احد دے 1000 شہیداں دا اجر اندے نام اعمال وچ درج فرمیشی میرا اللہ انہاں شہداء جو ساکو بھی شمار فرما پانی دیاں تمام حاجات اپنی شریعت دے نزدیک جیڑیاں جائز انی پوری فرما میرا اللہ اس آستانے کو اداریاں کو مومنین دے گھراں کو تا قیامت آباد فرما میرے اللہ سارے جوانہ کو وقت دا ہیں قاسم سلیمانی بڑھا میرا اللہ دیکھو اپنی عزت دا واسطہ پاکستان دے وچ جتنے جوان انہاں کو حسن نصر اللہ جیسا تقوی نصیب فرما میرا اللہ سیدہ دی عزت دا واسطہ جنہ دے دامنہ دے وچ علی دی اولاد دی محبت رکھی ہے حرام کل نفرت حلال نال محبت نصیب فرما میرے اللہ ماں پیو دا فرما بردار اور نیکی کرنے والا شمار فرما میرا اللہ خاتمہ بالایمان فرما میرے اللہ علی دیاں دھیاں نے جو وسدہ ہویا گھر چھوڑا ہے ایندے تے غور کر کے رہیں اپنی زندگی کو بدلن دی توفیق عطا فرما میرا اللہ سارے جوانہ کو ہکی گل تے میرے اللہ غور و فکر کرن دی توفیق عطا فرما جو ساکو اپنے جوان پیارن حسین کو اکبر پیارا نہیں میرے اللہ حسین نے نانے دیا شکلہ آلہ یوسف بجڑا اکبر دیتا ہے تاکہ بائے جوانہ دیا جوانیاں بچ ونین اسلام دے کام آمین میرا اللہ ساری اس دعا کو مستجاب فرما بار میں آقا دے ظہوری تاجیل فرما امام علیہ السلام دی دعائی اسا گناہ گارہ کو شامل فرما میرا اللہ غزہ فلسطین کشمیر شام ایران تمام او ملائک ملک میرا اللہ جیڑی جگہ تے کفار اور مشرکین نگاہ رکھے ہوئے انہاں دی حفاظت فرما میرا اللہ ہمیشہ ساکو ظالم کو نفرت مظلوم نال ہمدردی نصیب فرما بے حق محمد و علی و فاطمہ و حسن و حسین و تسعت المعصومین یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک بلندر صلوات